میری جان، میری زندگی، 3:30 وجے توں پہنچ جانا وا ڈی گراؤنڈ۔ 4 وجے شو شروع ہوندا، آپاں فلم ویکھاں گے مزے دے نال، ٹھیک اے؟ اوہ توں بعد کھانا کھاواں گے، اوہ توں بعد فیر تینوں گھر لاہواں گا تے میں ایدھر آ جاواں گا۔ ٹھیک ہو گیا؟ اوکے، اللہ حافظ۔ کی گل آ؟ بھائی، توں ایتھے بیٹھا ایں؟ تے ہور میں باہر ٹر جاں، سڑک تے بہہ جاں کہ باتھ روم وچ وڑ کے بہہ جاواں؟ دس کتھے بہواں؟ او بھائی، اودھر کڑی والے آئے آ۔ چلو، ایہہ سیاپا ایس گھر چ کدی نہ مکیا۔ بھئی، میں اک واری کہہ تا کہ میں ہالی ویاہ نہیں کرنا، جدوں کرنا ہوئے گا میں دس دیاں گا۔ میں گھر چھڈ کے ٹر جاواں، فیر چنگے رہن گے۔ جا اوہناں نوں کہہ دے میں نہیں آنا۔ او بھائی، توں کی سمجھن ڈیا؟ اوہ آئے آ کل جنہاں دی کڑی نوں چھیڑیا۔ ہیں؟ ہاں جی۔ وے، توں آہنا کہ میں ہن آپ آواں، ہیں؟ ہاں، دس وے، ایہہ کیہڑا توں بے حیائی والا کم کیتا وے؟ میں کی کیتا؟ ایہنوں تاں میں چھیڑیا ای نہیں۔ ایہہ کون آ؟ توں کون آ بی بی؟ جیہنوں چھیڑیا وا نا، تینوں پتا اوہ میری کی لگدی اے؟ مینوں کی پتا تیری کی لگدی؟ میں کدوں چھیڑیا؟ نالے میرے تے ایویں الزام لگدا، الزام نہ لاؤ میرے تے۔ تینوں شرم آندی اے کہ نہیں آندی؟ میں ننگا کھلوتا واں، مینوں شرم آوے؟ میں کپڑے پا کے کھلوتا واں۔ تے کڈا تیرا قد اے، کڈا تیرا پنڈا اے، ایس پنڈے تے توں کڑی چھیڑ لئی وے؟ نہیں تے ایس پنڈے دے اُتے کی میں برچھیاں کھاواں، کوڑے کھاواں؟ کی کراں؟ ماں کتھے تیری؟ تیری ماں کتھے؟ میں آئی آں اندر، تیری ماں نہیں مینوں لبھی، کتھے گئی؟ دس، سودا لین گئی؟ مان نہ مان، میں تیرا مہمان۔ ماں میری مہمان بن کے گئی کدھرے، ماموں ول گئی دی اے۔ اوہنوں کی کہنا ماں نوں؟ میں شکایت لاؤنی اے جو توں حرکت کر کے آیا۔ میں بی بی کوئی حرکت نہیں کیتی، اللہ معافی دے۔ میں ویکھ کڈا شریف آدمی آں۔ میرا موبائل کھول کے ویکھ لے، ایہدے تینوں کوئی شے نہیں لبھنی، ایہدے وچ ککھ وی نہیں ہیگا۔ میں شریف آدمی آں، میرے تے الزام اے۔ ہائے ہائے وے، کڈا شیطان دا رشتے دار لگن ڈیا وا۔ سارا کچھ کر کرا کے، چھیڑ چھوڑ کے تے ہن باہواں بنھ کے انج کھلوتا جیویں ستویں دا سٹوڈنٹ ہوندا، میں تے شریف آں۔ میں، توں وی ایتھے لے آیا، میں تے چپیڑاں۔ او بھائی، بڑی ڈاڈھی آ۔ میں کدوں چھیڑیا وا اوہنوں؟ تہانوں کیہنے کہیا میں چھیڑیا؟ ہیں؟ تہانوں کیہنے کہیا میں چھیڑیا؟ اچھا، مینوں کسے نے کہنا سی تے مینوں پتا لگنا سی؟ توں جیہنوں چھیڑیا وا، اوہ میری دھی آ۔ بچی آ میری اوہ۔ اوہ تہاڈی دھی اے؟ ہاں جی۔ ماشاءاللہ، لگدا نہیں اے۔ تسی تے آپ لگدے او کہ 18-20 سالاں دے او۔ اوہ تے ماشاءاللہ، گل تے ویکھو کیسی اے۔ کدوں ہویا ویاہ تہاڈا؟ بچی کنی اے؟ ہیں؟ کنی اے بچی؟ بچی تے جنی تسی لگن ڈئے او، اینی کو اوہ لگن ڈئی اے۔ 20-22 سال دی اوہ لگدی، تسی 18-20 سال دے لگدے۔ ایہہ نیلا دی امی آ۔ پتا اے مینوں، ہن منہ پراں رکھ اپنا منحوس۔ تیرا بندا سی اوہنوں چھیڑنا مرنیا، تیرا مینوں بندا سی چھیڑنا، چولا۔ بیٹھو۔ کڈا نختی دا۔ تے ہن میں کی کرن ڈیا؟ ایہہ چھیڑنا ہوندا وا؟ کی مطلب؟ ایہہ چھیڑنا ہوندا وا؟ ایہہ تہاڈی تعریف کیتی، ایہہ چھیڑنا وا؟ تے فیر تہاڈی کڑی نوں تمیز تے نہ ہوئی۔ کی مطلب؟ اوہنوں میں چھیڑیا نہیں اے، سانوں وی پتا وا، دھیاں بھیناں نیں ساریاں۔ ایہہ چھیڑنا نہیں ہوندا۔ ایہہ ہن تہانوں میں کہیا، تسی لگدے ای نہیں اوہدی امی، ایہہ چھیڑنا وا؟ تہانوں میں کہیا تسی 18-20 سالاں دے، ایہہ چھیڑنا وا؟ ایہہ چھیڑنا وا؟ نہیں نا چھیڑنا۔ نہیں، پہلے ایس گل دی گواہی دے، 18-20 سال۔ میں کہندا چھڈ دیو تسی، جے میں عینک لائی ہووے تے تسی 16 سالاں دے لگو۔ شرم کر لے اوہدی ماں، شرم کر لے، تھوڑی جیہی تاں کر لے۔ ایہہ گل کرن واسطے توں مینوں بڑا ٹائم ضائع میرا کرن ڈیا وا۔ تے توں نہ ای کر تے چنگی گل آ۔ ایہہ چھیڑنا تے نہیں ہوندا۔ ایہہ لنگھ رہی سی تے میں صرف اوہنوں ویکھیا تے میں صرف انج کیتا، انج۔ ایہدا مطلب کہ تسی پیارے لگ رہے او۔ ایہہ چھیڑنا ہوندا؟ ایہہ مکھن مکھن لا کے توں کی سمجھدا کہ میں تینوں معافی دے دوں گی؟ نہیں، نہیں، چھیڑنا۔ چھیڑیا تے توں ہے۔ میں چھیڑنا؟ میری بچی نوں توں چھیڑیا ہے۔ ایہنوں چھیڑنا کہندے ای نہیں اے۔ کی مطلب؟ ایہہ ہن تہاڈی تعریف کیتی اے، چھیڑنا وا؟ نہیں نا۔ تے جے میں تہانوں کہواں سوہنے لگ رہے او، ایہہ چھیڑنا وا؟ نہیں نا چھیڑنا۔ نہیں۔ چھیڑنا کی ہوندا؟ کی ہوندا؟ میں تہانوں انج کراں۔ ہائے اللہ۔ ایہہ چھیڑنا، ایتھے غصہ چڑھنا چاہیدا، ایتھے غصہ آنا چاہیدا، انج کرو تے غصہ آنا چاہیدا۔ ایہنوں کہندے نیں چھیڑنا۔ میں تے اوہنوں انج ویکھیا، ویکھن نوں چھیڑنا نہیں کہیدا ہوندا۔ ایہہ میرے ہتھاں ولوں ویکھو خالہ جی، جاؤ تسی۔ کیہنوں، خالہ کیہنوں کہیا؟ ہیں؟ خالہ کیہنوں کہیا؟ میں خالہ کیہنوں کہیا؟ تہانوں تے نہیں نا کہیا میں۔ توں آپ میرے ابے دے ہان دا تے مینوں خالہ کہن ڈیا۔ شرم حیا نہیں آندی؟ اور تینوں محلے دار پھڑ کے چھتر پھیرن کہ جڈی بچی نکی آ، اوہناں نوں تے چھیڑ کے تے توں اوہنوں نا، ایدھر نوں آ گیا وا۔ تے دس کتھے آ تیری زنانی، کتھے تیری ماں؟ تے چھڈ۔ میرا ہجے ویاہ ای نہیں ہویا جی۔ دُر فٹے منہ، تے بیڑا غرق کیوں ہویا وے؟ یاری دوستی چ ہویا جی۔ یاری دوستی، تینوں کیہنے کہیا سی یاری دوستی کر تے بیڑے غرق کروا اپنے؟ آہ تہاڈے جیہیاں زنانیاں نال لڑ لڑ کے میرا ایہہ حال ہویا۔ ہائے، یعنی توں اک نہیں چھیڑی بچی، کنیاں وی بچیاں چھیڑ بیٹھا، تیرا روے ککھ نہ۔ میں نہیں چھیڑدا بی بی، تینوں غلط فہمی ہوئی اے، مینوں کی ضرورت اے چھیڑن دی؟ مینوں تے پتا وی نہیں تیری دھی کون آ۔ ہائے ہائے، تے تینوں ایہہ نہیں او میں کدوں چھیڑیا ای نئیں، مینوں پتا ای نئیں۔ میں تاں تینوں اک گل سنا رہیا ہاں کہ کسے نوں انج کرو تے چھیڑنا ہوندا وا۔ میں اوہنوں انج کیتا، ایہہ تے اک گل سنائی اے۔ مینوں تے ایہہ نئیں پتا تیری دھی کیہڑی۔ فوٹو آئی تے وکھا مینوں، نمبر ہے تے دے، میں کال کراں اوہنوں۔ شرم نئیں آندی ویسے ایہہ گل کردیاں، وی دھیاں بھیناں دیاں فوٹوآں بندہ نال نال لئی پھردا وا، ہیں؟ نئیں تے موبائل چ تے ہوندی اے نا، مینوں موبائل چ وکھا دیو۔ نئیں، موبائل میں گھر چھڈ آئی آں۔ تے اوہنوں لے آؤ نال، میرا پتا لگ جاؤگا، ویکھ لاں گا میں اوہنوں چھیڑیا کہ نئیں چھیڑیا۔ نئیں، میری دھی نے مینوں دسیا وا۔ اوہنے غلط دسیا۔ کہ سور ورگا پنڈا وا اوس بندے دا جیہنے۔ ایہہ ای فیر، ایہہ ای، ایہہ ویکھ، ایہہ ویکھ، ایہہ ای فیر۔ جیہڑا پنڈا اوہنے۔ صرف منہ وا، پنڈا نئیں آ، پنڈا تیرا لگن ڈیا اوداں دا۔ منہ اوہدا ہونا نا، چھیڑیا اوہنے ہونا۔ ایہہ کوئی دوڑ گیا تے میں لنگھدا ہونا، اوہنے مینوں ویکھ لیا، پنڈا میرا کہہ تا تے منہ اوہدا کہہ تا اوہنے۔ نئیں، اوہنے سارے جیہڑے وی مینوں نشانیاں دسیاں، اوہ ایہہ تیرے چ موجود آ۔ میرے چ کیہڑی نشانی موجود اے؟ اوہنے کہ لال رنگ دی شرٹ پائی آ۔ توں دس ہن کھٹے رنگ دی۔ ایہہ تے میں اج پائی اے، راتی تے میں پائی دی سی کالے رنگ دی۔ راتی نئیں، توں اج چھیڑ کے دوڑیا وا۔ اج میں کس ویلے چھیڑیا؟ اج تے چھٹی اے، اج تے میں سکولاں دے اگے گیا ای نئیں۔ نئیں۔ میرا کہن دا مطلب اے اج تے میں گھروں نکلیا ای نئیں۔ اج توں گھروں نئیں نا نکلیا، اوہ تے نکلی سی۔ تے اوہنوں کسے ہور نے چھیڑیا۔ بی بی جا اپنا کم کر۔ نئیں، اوہنے مینوں دسیا، اوہنے کہیا وڈا، اوہنے کہیا تانگے تے جیہڑا بمبو ہوندا نا، اوہدے ورگا منہ آ۔ اچھا۔ انکل دا، ہاں، جیہنے مینوں چھیڑیا۔ لے، انکل وی کہن ڈئی اے، فیر غصہ کس گل دا؟ اوہ تے اوہ کہن ڈئی آ نا، چھیڑیا توں آ۔ ویسے اوہنے تھوڑی چھیڑنا سی۔ اک گل کہواں؟ ہاں۔ تہاڈے منہ تے غصہ نئیں جے اچھا لگدا۔ سچی مچی ایہہ چہرہ غصے والا ہے ای نئیں۔ ایہہ چہرہ محبت کرن والا، پیار دے بول بولن والا، سمجھے؟ لو you کہن والا۔ لو you تے کہو، تہاڈے منہ چوں کیسا لگدا؟ ہن تیری کی اے، تینوں مسئلہ کی اے؟ مینوں ایہہ دس دے۔ شرم کر لے، اک گھر تے ڈین وی ولا دیندی آ۔ اوہ ویکھ، اوہدی عمر ویکھ، اپنی عمر ویکھ۔ تے میں کیہڑا تیری امی نوں چھیڑن ڈیا واں کہ اک گھر ڈین وڑا جا۔ جدوں میرے قابو آؤن لگدی، اودوں توں وچ پٹھا جیہا پنگا لے لینا۔ اوہنے ابے نوں دس دتا، تیری وجہ توں سانوں وی کٹ پے جانی۔ چپ کر جا۔ ایداں دا نئیں لگدا، بندہ تے چنگا لگدا۔ ہاں جی، گل پتا کی اے؟ ہاں۔ پانی شانی لیا کوئی، کوک پیا اوہناں نوں۔ بیٹھو، کوک پینی؟ نئیں، کوک نئیں میں پیندی۔ کی پیندے او؟ نئیں، میں نئیں، کچھ نئیں۔ کچھ کھا لو۔ نئیں، نئیں، نئیں۔ کھا لو کچھ۔ نئیں، نئیں، کچھ نئیں۔ بس جیہڑا اے نا کہ میں تے کہنی ساں۔ نئیں، کچھ کھا لو، کوئی 10-20 ہزار، کوئی کوٹھی بنگلے دے علاوہ کچھ کھا لو۔ نئیں، نئیں، اوہ تہاڈی مرضی آ کہ وی تسی جیہڑا گفٹ گفٹ دینا چاہو، اوہ نئیں میں کہندی، منع نئیں کردی اس گلوں۔ لیکن ایہہ آ کہ میری دھی نے دسیا کہ وی ایداں دا، اس ٹائپ the بندہ وا، تے میں تے تسی غلط جگہ تے آ گئے او۔ اچھا۔ ہاں۔ نئیں، کی مطلب، کسے ہور نے چھیڑیا؟ کسے ہور نے چھیڑیا ہونا۔ میں تدی تے کہیا اوہنوں لیاؤ، اوہنوں کہو ایہہ وا، ایہنے چھیڑیا وا، یا مینوں لے جاؤ، میں ویکھ کے دساں میں ایہنوں چھیڑیا کہ نئیں چھیڑیا۔ تہانوں میں چھیڑن والا لگنا؟ آ تسی کنی دیر دے آئے او، میں تہانوں کوئی چھیڑیا؟ تہاڈے نال کوئی ایہو جیہی گل میں کیتی جیہدا تہانوں غصہ لگا ہووے؟ تہاڈی تے ہالی عمر ای نئیں سی شادی والی جیہڑی تسی کر بیٹھے او۔ تہاڈی تے شادی اگے جا کے ہونی چاہیدی سی۔ کنی کو اگے؟ اس گھر توں اگے؟ نئیں، ہن ایہہ نئیں مینوں پتا اس گھر توں اگے یا اس گھر توں پچھے ہوئی اے، کدھرے ہوئی اے تہاڈی، ہے نا؟ اے ماں صدقے جائے، اے ماں صدقے جائے تے پیو لعنتاں پائے، ماں صدقے جائے۔ بیٹھو۔ چاہ تے سموسے، میرا دل اے۔ لے آ، لے آ، لے آ۔ جداں دی کہانی۔ ہاں جی؟ ایہہ کون؟ ایہہ ملازم اے اپنا۔ اچھا، ملازم آ؟ ہاں جی۔ کپڑے تے تیرے نالوں چنگے پائے نیں۔ اسی اوہناں نوں پیار محبت نال ای رکھیا، جیہنوں وی رکھیا۔ اچھا۔ تہانوں وی اسی انج ای پیار محبت نال ای رکھنا۔ شکر کنی لؤ گے چاہ چ؟ ایہہ شکر والی نئیں پیندی، ایہنوں مٹھا لیا کے دے۔ مٹھا کی، مینوں کیہڑا بخار آ، میں مٹھا کھانا؟ مٹھا بخار چ کھائی دا۔ نئیں، شکر کوئی کی؟ ایہنوں تے انج رکھو تسی، ذرا چہرہ تے نظر آوے۔ تے آئے کدھروں ویسے؟ میں؟ ہاں۔ میں نا سبزی لین جان ڈئی ساں۔ اچھا۔ تے اوہ رستے دے وچ نا نانتیاں دا کتا کھلا سی۔ ہائے ہائے ہائے۔ ہے، تے میں اوہنوں سگوں کھڑکایا وا۔ تے تسی کتے نوں پے جانا سیگا۔ کیہنوں؟ کتے نوں پے جانا سی۔ ایہہ جیویں تسی سٹارٹ وڑے او، مینوں تے انج ای لگا کہ بیڑے غرق ہو چلے نیں۔ تے تسی کتے نوں پے جاندے، کتے نے گلی چھڈ جانی سی، کتے نے اوتھے ہونا ای نئیں سی۔ لڑائی چ وی تسی تیز ای او۔ نئیں، ہاں۔ تسی تعریفاں کر کے تے مڑ کے نئیں۔ گل وچوں ایداں دی کردے نیں، میرے روح کھٹا کرن والی۔ تسی روح کھٹا نہ کرو۔ کتے نوں میں پے جانا، بندہ۔ ہن تسی آئے او، اندر وڑے او۔ ہاں۔ توں باہر آنا کہ میں اندر آواں؟ میں تے گھر چھڈ کے دوڑ چلا ہاں۔ رعب والی عورت لگدی اے، لگدا ایہدے چ رعب آ، غصے والی اے، خاندانی عورت آ۔ میرے بندے تے میرا بڑا رعب آ۔ ایہہ تہاڈی گل حقیقت آ، میرا بڑا رعب آ اپنے گھر۔ تے اوہدا بندے دا رعب وی ہے کہ نئیں؟ بندے دا رعب ہیگا بہت آ، لیکن باہر باہر۔ کدوں پاؤندا وا؟ میرے اگے نئیں۔ کدوں پاؤندا وا رعب؟ گھر۔ آہو، دنے پاؤندا، رات نوں پاؤندا، سویرے پاؤندا، کس ویلے پاؤندا؟ رعب پاؤندا کدوں آ؟ نئیں، اوہدے کول پیندا ای۔ بس تدے ای تے توں بھاویں دنے پاوے، راتی پاوے، دوپہرے پاوے، لوڈھے ویلے پاوے، اوہ کول پیندا ای نئیں رعب۔ یعنی کہ اوہدا رعب ایڈا رعب ای نئیں ہیگا اوہدا۔ اچھا، تہاڈا ای رعب آ صرف۔ ہاں، اوہدا رعب باہر پیندا یاراں دوستاں چ، میں کہیا اوتھے ای پائی پوئی جایا کر۔ لیکن غلط کردا وا، باہر ہونا نئیں چاہیدا رعب۔ رعب گھر چ ای پوے تے اوہی چنگا ہوندا۔ نہیں، گھر بڑی کوشش کردا پاؤن دی، پر میں اوہنوں پاؤن ای نہیں دیندی۔ چنگا کردی، تہاڈی عمر ای نہیں ہیگی ہلے۔ رعب پوان والی عمر ای نہیں ہیگی تہاڈی۔ تے کتے نوں تسی پے جاندے نا، تے کتے نے گلی چھڈ جانی۔ ہائے، تیرا بیڑا غرق ہو جاوے، کتے نوں پوان ڈیا۔ اینیاں تعریفاں کر کے تے مڑ کے وچوں اک ماڑی جیہی ششوکڑی ایسی چھڈدا، میرا دل کھٹا ہو جاندا، ستیاناس ہو جائے تیرا۔ میں کھٹا وی زندگی چ ہونا بہت ضروری ہوندا۔ کھٹا وی؟ کھٹا ہووے نا تے زندگی ذرا ترش جیہی رہندی اے۔ میں تہاڈی تعریف کیتی، یعنی کہ تہاڈا رعب بہت آ۔ جے انساناں تے پیا تے جانوراں تے وی پینا چاہیدا۔ کتا کی سمجھدا اپنے آپ نوں کہ جنوں مرضی میں بھونکاں، اگلا گلی چھڈ کے ٹر جائے؟ نہیں، اوہنوں پتہ لگنا چاہیدا کہ کوئی ہور وی ایتھے ہیگا وا، جنوں ویکھ کے کتا دوڑے۔ آ بھائیا، گلاں توں ای سمجھ، کتے دیاں گلاں کتے ای سمجھدا۔ نہیں، رعب ہوئے، مطلب اوہنوں پتہ لگے کہ اس گلی، اس محلے چ وی کوئی ہے ایسا جنوں ویکھ کے کتا وی دوڑ جائے۔ ایہہ ہوندا رعب، گھر چ وی پے رہیا، باہر وی پے رہیا، ایہنوں کہندے نیں رعب۔ سمجھے نا؟ ایہہ تہاڈی طاقت دی نشانی اے، تہاڈا وڈا پن اے۔ سمجھے ہو نا؟ کہ کتے نوں وی پتہ لگے کہ کوئی کتی نسل اگوں مینوں چڑھی اے۔ کی مطلب؟ کی مطلب؟ مینوں کہن ڈیا، مینوں کہن ڈیا؟ تینوں ذرا حیا نہیں آندی؟ آ کتیاں والی حرکت تے توں کر کے آیا بیٹھا۔ میں کی کیتا وا؟ تے الٹا توں مینوں ایداں دیاں گلاں سنان ڈیا وا۔ میں کی کہیا؟ بیڑا غرق ہو جائے تیرا، ستیاناس وے کیتا میں؟ خراب دیا بچیا۔ تے تیرا؟ وے روے تیری زنانی نہ تیرے کول، تیرا ککھ نہ روے، تیرا کنڈا اڈ جائے، وے تینوں پیپ پے جائے۔ اللہ کرے باہر موٹر سائیکل تے جاویں تے ایکسیڈنٹ وی نہ ہووے، ڈگ پویں موٹر سائیکل توں، تیرے زخم آ جان تے اوہناں چ پیپ پے جائے، مر جائیں توں۔ میری بچی بھوئیں بھار اے، وے تینوں حیا نہیں آئی؟ او فل بھار اے بچی تیری، میں کیہڑا منہ بھار کر دتی اے، میں کیہڑا چھیڑی اے؟ مینوں کوئی گواہی دے، کوئی ثبوت دے تے فیر گل بننی۔ وے میری بچی 15.5 سال دی تے تایا چاچیاں ورگا تیرا پنڈا تے منہ، تینوں ذرا حیا نہیں آئی اوہنوں چھیڑن لگیاں وے؟ اینا غصہ تہانوں چنگا نہیں۔ اینا غصہ تے ایہدے توں وی ودھ کرنا ہن توں۔ اینا غصہ چنگا نہیں لگدا۔ انج اے پارا پارا سوہنا سوہنا جیہڑا وا، ایہہ غصہ چنگا نہیں لگدا۔ اے میں تہانوں دس دیاں کہ آؤ چلیے، تہاڈی میں بچی نوں پچھ کے آواں، میں تینوں چھیڑیا؟ کتا وی ویکھ لو باہر کھلوتا کہ نہیں کھلوتا، آؤ۔ آ ہن جے اوہی کتا نہ میں تینوں پواتا نا تاں فیر کہیں۔ بڑیاں اپنے ولوں توں مینوں نا انج انج مکھن لان دی کوشش کرنا، تیرا بیڑا غرق ہو جائے، تیرا روے ککھ نہ، وے ستیاناس تے اوتریا جاویں وے، وے مرے تیری زنانی، خانہ خراب دیا بچیا۔ او تیرا خانہ کیوں نہیں خراب؟ اوہ چ برف جمی اے؟ وے اکھاں۔